آمن ل قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکے اللہ دے گا جنت آپے سرکار دے پیچھے تو لگ جا حضور دا تابعدار پیغمبر دا فرما بردار تو بن جا رب جنت عطا فرما دے گا آمن ل قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکھے اللہ دے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے اتھے بیٹھ صدا نہیں ہو رہنا آمن ل قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں رامی دین سلامی تینوں رامی دین سلامی پالا سنت والا کہنا آم قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر چل خم کے بیت اللہ کرے معاف گناہ تیرے اللہ سارے مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے چل خم کے بیت اللہ کرے معاف گناہ تیرے اللہ اندی رحمت دا پھڑ پلا اندی رحمت دا پھڑ پلا جے نال اس دے تو رہنا آمن ل قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جا نبی دے آکھے اللہ دے گا جنت آپے انشاءاللہ میری تاڑیاں ملاقاتہ ہوندیاں رہن گیاں میرے شیخ موجود نے حضرات مبارک باد مستحق میرے پائی حافظ اجمل حیات صاحب کہ جنہیں مکمل قرآن پاک حفظ کیتا ہے یاد کیتا ہے اور اس خوشی دے موقع تے علماء اکرام دے تسا خطابات سماعت کر رہے ہو اللہ تعالیٰ میں گنہگار دا بیان کرنا تسا حواب دا سماعت کرنا اللہ اپنے دربار اندر قبول فرمائے